حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ چکلا امیر المؤمنین و بادشاہ یو زون و ہر وقت بھی جماعت ترلو پینزا وقت بھی پا جماعت شی پا جمع المنزش موجود و وقتی بھی پا خلق نا رسیدلی و جماعت تا خطیبہ ورز امیر المؤمنین حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ چکلا رغلو وی قتل اغازون پا جماعت شنو عمر فاروق رضی اللہ تعالی عنہ پشتنا کو صحابہ کرامینا چا اغازون خوب رزونار سی نن ازون نے درو غلائی ہنو جوان نے درو غلائی بیچا عمر فاروق رضی اللہ تعالی عنہ تا خبر ویر کچھ جی اخو دے اللہ دے ویر دے وجنہ مٹ شوائی دا سرنگ مٹ شوائی دا صحابی وی توی نا اے امیر المؤمنین دا سے حادثہ جوڑا شوا تیوا شزیناوا آغا شزینا و دا زون مند عاشق شوا و دا مراد دا ہار سے کوائشول ہار سے کڑائشول ہار شی بند کا دیر وہ و چکلا دے گناہ مطلبہ دے شزینا دے غزون نا وکڑا حزون وی خبر ہے تو کہ دا اللہ نے ڈری جو آدم را دوری عزت ننوا تو دام را دے اللہ نا ویرا چی دے غید ویر دے وجنا مریا شو حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ صحابات فرمائی چارسی چی ویرشی چی قبر تے ویرشی عمر فاروق رضی اللہ تعالی عنہ دا ورسرا صحابہ دی رغل ایک قبر تا عمر فاروق رضی اللہ تعالی عنہ دے سنت پا طریقہ من دے سلوم بھی تو چولو ایغن آباد ہے تبیوی چیز ہونا تو خو پا دنیا سے دیر دین در آئیوی خو تو تا مارچ دا رغلو دے اللہ دے ویر دے وجنا تا مرشوی پزلش دے اللہ ویر وا گناہ دے ون نکڑو پوسیا پا گناہ بندے چو گناہ خود تو نو وکلو دے اللہ دے ویر دے وجن تو تا مار گیا رغلو و قصہ دے اللہ پاک پدا آیا قرآن آیات سے اللہ وی آئی وَلِمَنْ خَافَ مَقَامَ رَبِّهِ جَنَّتَانِ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دا آیات ویتا تلاوات کرو چا آغا سے چی دے اللہ دے ویر دے وجنہ مار گروشی پزلش دے اللہ ویروی جنتان اللہ بے دعا جنتنتو تا دیر کوی کہ دا خبرہ عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ ویتا وکڑا ویچے دے جو بشے دے قبر نا آووز ویتر وشو چھے امیر المؤمنین متا اللہ پاکا حادوی جناتے چے وعدائے کڑی دے متا اللہ رکلل اے قبر نا آووز ویتر وشو مردہ صحابہ کرام بھی لوڑ دی آغون پا دام بندے گوائی کو چی میش بھی لوڑ وی چا آغا مردہ آغا زون دے قبر نا دا آووز ویتر کو چی امیر المؤمنین متا اللہ پاک دعا جناتینا روکلل نمویدت منے ویرہ دیتا بھی آئی اللہ نا دور دیتا بھی آئی خشیت الہی دیتا بھی آئی دا چکلا پزلشی وی دے مویدت منے بیا بھی دے اللہ ہار سکو دے دنیا غون دے شر بھی دے اللہ کو تب دے مخلوق تا مختاج نوی چکلا تو پزلشی دے اللہ وی روی